السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وحدہ، الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله، اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد، اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله وذروا البيع، ذلكم خير لكم إن كنتم تعلمون، أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، فاذكروني أذكركم واشكروا لي ولا تكفرون،
ذکر اللہ دا بڑا نرالا ٹوٹے دلاں نوں جوڑن والا تو ذکر دے موتی رول بندیا اللہ ہی اللہ بول بندیا صدق اللہ العظیم حمد و ثنا تو بعد کبریائی بڑائی شہنشاہی اللہ احکم الحاکمین دی ذات بابرکت واسطے درود و سلام آقائے دو جہان سرور کونین ہادی سبل فخر الرسل ختم الرسل آمینہ دلال پیکر حسن و جمال پیغمبر بے مثال ساری کائنات دے تاجدار میرے اور تسان دے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات مقدس و مطہر واسطے اللہ والو اللہ احکم الحاکمین دے کتاب مبین دے وچوں میں جس پر رحمت مقام نصوصاں احباب دے سامنے تلاوت کیتا اللہ احکم الحاکمین نے اپنے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ ابتدا دے اندر توجہ کرو گے انشاءاللہ بات آخر تک سمجھ آئے گی ساری بات دا نچوڑ اس گل دے اندر ہے کہ کائنات دے امام نو آقا علیہ السلام نو پیارا پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا دنیا کائنات دے لوگوں نو دس دیو فَذْكُرُونِي أَذْكُرْكُمْ کہ دنیا دے لوگوں تسی منو میں رب العالمین نو یاد کرو میں عرش والا رحمان تو انو یاد کرانگا اللہ پہلی تے گل لے وے کہ تو اے گل کیا چھڑیے اپنے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے سینہ اطہر تے قرآن نازل فرما کے اس بات دا نکھیڑا کر دیتا ہے مالکہ سونیا تیری عبادت کرن دی وجہ کی ہے تیری عبادت کیوں کرنی ہے اللہ جی سانو دنیا دے اوپر اسی آسمان تو زمین تے آئے ماں باپ ساڑے آن دا سبب بنے یعنی ماں دے بطن اندروں بچہ پیدا ہویا ہے باپ ان دا وسیلہ بنے ہے تے اسی ماں تاں کہنے ہیں کہ ان دی وجہ تو اسی آسمان تو زمین تے آئے عرشہ والے ربا تینوں یاد کیوں کرنا ہے تیری عبادت ہی کیوں کرنی ہے تیرا تذکرہ ہی کیوں کرنا ہے آج دی ساری گفتگو کہ کن دی عبادت کرنی ہے اور ان دے کولو مجن دی عبادت کرنی ان دے کولو منگنا کنجے سب تو بڑی ساڑے معاشرے دے اندر نا سب تو بڑی اکثر بندے پریشانی اس معاملے اندر بڑے پریشان کہ مالک ساڑی نہیں سوندہ بلکہ تیری سن لندہ تو رب کو لو دعا کرو اللہ سونیا آج یہ دو باتاں اپنے قرآن نبی دے فرمان دے اندرو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے تے دل جمین بیٹھو اے دو گفت بلہ ساری گفتگو اے دو گلہ تے ہوئے گی انشاءاللہ الرحمن تے آج اس کے گل کسے نتیجے تک پہنچانی ہے کہ عرشہ والے رحمان دے کولو کیوں منگنا ہے تے کنج منگنا ہے آؤ ذرا اللہ سونے تیرے قرآن کولو پہلا سوال کرنے ہیں کہ تینوں یاد کیوں کرنا ہے مالک الملک دا قرآن نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زبان اللہ رب العالمین دا قرآن اعلان کردہ اللہ فرمان دے دے اللہ الذی جعل لکم الارض فراشا والسماء بناء وصورکم فاحسن صورکم دوسرا قرآن دا مقام اللہ الذی جعل لکم الارض فراشا والسماء
بناء وأنزل من السماء ماء فأخرج به من الثمرات رزقا لكم فلا تجعلوا لله اندادا عرش والا اعلان فرماندا ہے او دنیا دے او لوگو اللہ الذی میں رب العالمین دی ذات دی عبادت کیوں کرنی ہے مینوں یاد کیوں کرنا ہے اللہ فرماندے نے میں عرش والا رب او ذات ہاں اللہ الذی جعل لکم الارض فراشا نے تواڈے واسطے زمین نو جناب بچھونا بنا چھوڑیا ہے کہ بچھونا بنایا نہیں سمجھیا اللہ فرماندے نے بلکہ سائنس بھی کہندی ہے بندے خدا دی تحقیق بھی کہندی ہے بندہ بھی اس نتیجے تے پہنچیا ہے اللہ خالق و مالک نے زمین نو گول بنایا ہے زمین دے نیچے پانی نو چلایا ہے ان دے اوپر گول زمین نو بچھایا ہے ان دے اوپر ساری مخلوقات نو چلایا ہے جے اللہ دی خالقیت تے نو کوئی شک ہو جائے نعوذ باللہ رب العالمین دے خالق ہون دے اوپر تیرا اعتماد دے یقین نہ ہوئے انجھ سمجھ لے ایک ٹب لے لے پانی دا ان دے اندر گول گیند رکھ لے ان دے اوپر کھڑا ہو کے ویخ لے اگر تیرے کو لو کھڑا ہویا جا سکے تے پھر تو رب دی ربوبیت تے شک کرندہ حق دارے اگر تو ان دے تے اپنا پورا بیلنس کر کے نہیں کھلو سکدا تے پھر تینوں مننا پے گا جعل لکم الارض فراشا والسماء بناء اس مالک الملک نے تیرے واسطے آسمان نو چھت بنایا آسمان نو چھت بنا کے تیرے واسطے بغیر ستونہ دے چھت نو کھڑا کر دیتا نہیں سمجھیا کسے کاریگر نو لے مسجد دا لینٹر ویخ لے مسجد دے حال اندر نظرہ دوڑا لے کوئی کاریگر دنیا دے اندر ایسا تے لے کر کے آنا جیڑا جناب بغیر ستونہ دے چھت تے لینٹر نو کھڑا کر دے وے انہوں کہا جناب میرے کار دا نقشہ بڑا قیمتی ہے میرے کار دے اندر میں ہر قیمتی چیز نو لگانا چاہنا ماں انہوں کہہ دے جناب جنہ خرچہ آئے گا میں پرن واسطے تیار ہاں انہوں کہہ دے جو تینو چاہی دائے میں لے آکے دے دینا جس قسم دا مٹیریل چاہی دائے میں لے آکے تینو پیش کرنا میں بغیر ستونہ تو چھت کھڑی کر کے دکھا دے اگر وہ نہیں کر سکتا تو پھر اس گالتے یقین کر لے والسماء بناء آسمان تیرے واسطے چھت بنایا ہے عرش والے رحمان نے بنایا ہے وَأَنزَلَ مِنَ السَّمَاءِ مَاءً بولو والسماء بناء آسمان دے اوپروں عرش والے رحمان نے تیرے واسطے پانی دا بندوبست کیتا ہے بغیر کسے سسٹم دے بغیر کسے شاور دے بغیر کسے جناب ترتیب لگایا اللہ خالق و مالک نے اسے آسمان نو تیرے واسطے چھت بنایا اسے آسمان نو تیرے واسطے جناب رزق دے بندوبست دا انتظام بھی کیتا کنج آسمان تو پانی برستا ہے تیریاں فصلہ نو لگ دائے آسمان تو پانی برستا ہے تیری گندم نو لگ دائے تیرے اناج نو لگ دائے اے اناج بڑا ہوندہ ہے زمین اندر و ترکاریاں نکل دیا نے اندے اندر حاصل کرنا ہے رزق حاصل کرنا ہے اللہ خالق و مالک نے اپنے نظام نو اس طرح بیان کیتا ہے اللہ الذی جعل لکم الارض فراشا والسماء بناء وانزل من السماء ماء فاخرج به من الثمرات رزقا لکم
اللہ فرماندے نے دنیا دے او لوگو میں رب العالمین اس پانی دے ذریعے تیریاں فصلوں نو بڑا کرنا وا تے اللہ خالق و مالک نے اس آسمان دے سورج دے ذریعے انہاں فصلوں نو پکانا ہے تے آسمان دے چاند دے ذریعے انہاں دے اندر رس پہنچا کے وکھانا ہے کوئی کاریگر ہے کوئی ایسا کاریگر کرنے والا کہ بغیر ستونہ دے چھت نوی بنا لوے تے پھر ان دے تو پانی بھی چلا لوے پھر اس چھت دے اوپر چاند نو مزین کرے سورج نو مزین کرے جن نہیں کر سکدا تے مننا پے گا ساری کائنات دا نظام چلان والا کون ہے اللہ خالق و مالک ہے اسے واسطے رب العالمین دی اتباع و فرما برداری کرنی ہے نہیں سمجھیا تو میرے موقف دی دوسری دلیل رب العالمین کا قرآن اندہ یا ایوہ الناس عبدو ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون اللہ فرماندے نے دنیا دے او لوگو میری عبادت تا کرنی ہے او دنیا دے او لوگو اعبدوا ربکم الذی خلقکم میں تو آدھا ربان تے میں تو اپنو پیدا کیتا ہے اللہ جی سانو ہی پیدا کیتا نہیں اللہ فرماندے نے خلقکم والذین من قبلکم تو آدھے تو پہلے تو آدھے اباؤ اجداد نوی پیدا کیتا انج سمجھو نسل در نسل رب العالمین نے میں تو انو زمین دے پہ موس فرمایا ہے تے میری تیری رہنمائی واسطے عرش والے رحمان نے اپنے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم مبعوث فرمایا ہے تے خالق و مالک نے میں نے تینو کنجدہ بنایا ہے عرش والے رحمان نے میری کیری تخلیق کنج کیتی ہے میرے موقف دی تیسری دلیل کہ اللہ خالق و مالک دی عبادت کرنی ہے کیوں کرنی ہے بات سمجھا کے بات نو اگے لے کے جاماں گا رب العالمین نے مکو قرآن دا تیسرا مقام اللہ فرمان دے نے اللہ الذی بلکہ انج کہہ لئیے واللہ والذی یصورکم فی الارحام کیف یشاء اللہ فرمان دے نے دنیا دے او لوگو تسی کوئی جناب ڈائی بنانی ہوئے کوئی سکیچ بنانا ہوئے یا دنیا دے اندر کوئی نقشہ چھاپنا ہوئے ایک چھاپا پرنٹ کر کے تسی دیوار دے اوپر یا کسی جگہ تے لگا دین دے ہو وہ چھاپا جیڑے ہے اس طرح ہی ان دے اوپر کلر رکھ دین دے ہو یا اوپر پینسل پیر دین دے ہو ان دی چھپ جاندہ ہے جو تسی بنانا چاندے ہو ان جی بن جاندہ ہے لیکن میرے مالک دیا مرضیاں ویخ لیا قدرتاں ویخ لیا والذی یصورکم اے انسان اپنی تخلیق تے غور کر اے انسان اپنے نقش و نگاہ تے غور کر اے انسان اللہ نے تینے دو حد عطا کیتے نے اے مکمل سالم عطا کیتے نے مرضیاں مالک دیا نے کسے نو ازمیش چھپانا چاہے تے ان دی مرضی ہے اے تے اللہ دی مرضی ہے او اپنی مرضی والا جو چاہے سو کردہ ایک اکلا باج شریکوں ایک اکلا باج شریکوں ہے سلطان امردہ
اللہ نے تینوں ماں دے پیٹ دے اندر شکم مادر دے اندر تیرے اوپر کوئی ڈائی نہیں بنائی، کوئی سکیچ نہیں بنایا، تیرے خاندان انتظامی مالک الملک نے ایک کال کوٹھری اندر کر چھڑے آئے، اس مالک الملک نے تینوں سالم بنایا اس ماں دے پیٹ دے اندر، تے پھر میں محبت نہ انج گیا کرنا ماں، وہ شکل بچے دی پیٹ مائی وچ سچے بنا بناوے بن ہاتھ لا بنا اوزاروں کامل کر دکھلاوے شکل بچے دی پیٹ مائی وچ سچے بنا بناوے بن ہاتھ لا بنا اوزاروں تے کامل کر دکھلاوے کوئی کالا کوئی گورا چٹا تے قدرتوں باہر لے آوے دن وچ رات دناں وچ ہرگز فرق نہ پاوے اے میرا اللہ ہے ان دی عبادت تاں کرنی ہے تینوں سالم پیدا کیتا تے عرش والے رحمان نے ماں دے پیٹ دے اندر تیری رزق دا بندوبست کرنے والا تے عرش والا رب ہے اسے بات تے قرآن دا مقام دوسرا سن لے اللہ فرماندے نے قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد اے عرش والا رحمان ہے بات سمجھ آ گئی کہ رب العالمین دی عبادت کرنی ہے ان نے سانو پیدا کیتا ہے ساری کائنات دا خالق و مالک ہے ساڑھے رزق دا بندوبست کرنے والا کون بولو ذرا کون ہے سانو عزتاں دینے والا کون ہے سانو ذلتاں دینے والا کون ہے ساڑھے نفع نقصان دا مالک کون ہے یہ ساری کائنات دا خالق و مالک اللہ ہے تے میرے بھائی مننا پہے گا عبادت کون دی کرنی ہے ہن دسنا دوسری بات جڑی میں عرض کرنا چاہنا میرے بھائی میرے برادر منگنا بھی اندے کولے تے منگنا کنجے میرے بھائی میرے برادر ذرا غور تے کرنا میرے تیرے معاشرے دے اندر اسی تو ایک بات عرض کرنے صاحب ساڑھی رب نہیں سندا تے تواڈی بولو ذرا سن لیندا ہے یا بابا جی پیر جی تواڈی سن لیندا تے ساڑھی نہیں سندا او میرے بھائی ساڈے معاشرے دے اندر سب تو بڑی کمزوری اے وے سانو رب کولوں منگنا ہی نہیں آندا سانو پتہ ہی نہیں رب سندا کنجوے اللہ ذوالجلال دی قسم ہے او تے خالق مالک انیاں عظمتاں والا ہے انیاں شاناں والا اننے مقام والا اننے رتبے والا انہوں تے جناب ایک ٹائم تے وکھریاں بولیاں والے اپنی زبان دے اندر بھی بلان تے او تد بھی سب دی سن لیندا ہے او تے مالک الملک انیاں قدرتاں والا ہے لیکن یار میرے بھائی میرے برادر تینوں میں دعا کرن دا طریقہ نہیں آندا دعا ایک عبادت ہے تے میں عبادت دے مطلب دے اندر پہلے ہی بات کر چکے ہیں عبادت کرنی ہے تے عرش والے رحمان دی کرنی ہے ہن دسو ذرا اے دعا دی عبادت کنج کرنی ہے اس بات تے غور کرنا ہے میرے تیرے مرشد پاک جناب محمد
صلی اللہ علیہ وسلم آقا فرماندے نے جیڑا بندہ عرش والے رحمان کولو ان دی ذات دے صفات دا واسطہ دے کے منگ دائے ان دے صفاتی نام دے واسطے دے کے منگ دائے عرش والا رحمان نو اس بات تے اپنے آپ تے فرض کر لیندے نے کہ میں اس بندے دی حاجت نو پورے کرنا ہے میرے بھائی میرے برادر توجہ کر کے بیٹھ توجہ کر کے بیٹھ ساڈیاں دعاواں تاں نہیں قبول ہوندیاں نہ ساڈا کھانا اللہ دی رضا دی خاطر حلال دائے نہ ساڈا پینا حلال دائے نہ ساڈے جسم دے اوپر زیب تن لباس حلال دائے نہ جناب والا ساڈے کول جیڑا مال اسباب حلال دائے تے ساڈیاں دعاواں کنج قبول ہون گیاں دعا قبول ہون دی پہلی شرط وے تیرا کھانا پینا لباس اوڑھنا بچھونا تیرے مالو اسباب سارے دے سارے عرش والے رحمان دی رضا دی خاطر حلال دے ہونے چاہی دینے تو پہن دا حق کھا کے رب کو لو دعاواں کرنا اللہ کوٹھی میرے نہ لے دے تو پرا دے حق دے قبضہ کر کے آنا منو عمرہ کر دے نصیب ہو جائے نہ میرے بھائی نہ انج دعاواں قبول نہیں ہویا کر دیا دعاواں کنج قبول ہویا کر دیا نے جگان دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول آن والا ایک صحابی آندہ ہے دعا دی قبولیت دی پہلی شرط بیان کرنا چاہنا جگان دے پیر علیہ السلام کو آن والا ایک صحابی آندہ ہے عرضان کر دے یا نبی اللہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونیا آقا جی میں تینی سے رب کو لون دعا کرنا وا ایک حصہ توڑے دے درود پڑھنا وا جگان دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا او آن والے پروانے درود نو زیادہ کر لیں گا تے تیرے واسطے بہتر ہے کہنے لگا اللہ دے نبی جی دو حصے درود پڑھیا کرانگا دو حصے دعا کریا کرانگا تے جگان دے پیر فرماندے نے پروانے درود نو زیادہ کر لے تے جگان دے پیر علیہ السلام دی بات سن کے اے پروانہ آندہ یا نبی اللہ تین حصے درود پڑھوں گا ایک حصہ جناب اللہ کو نہ دعا کروں گا تے آقا علیہ السلام فرمان دینے او آن والے پروانے دیوانے ایک یہ درود نو زیادہ کر لے تے جگان دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دا پروانہ آندہ ہے اللہ دے نبی جی میں ساری دعا اندری توڑے دے درود پڑھدا رہاں تے جگان دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے بات بڑی کمال کی تھی آقا فرماندے نے پروانے اگر تو ساری دعا اندر میرے تے درود پڑھدا رہے گا تے اس درود دی برکت نہ اللہ تیری پریشانیاں دور کر دے گا دعا دی قبولیت دا پہلا نسخہ کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات کسرت نہ درود پڑھنا ہے تے آج ہے بھی جمعہ اللہ دی قسم میں جمعے والے دن امام کائنات دے صحابہ صلی اللہ علیہ وسلم رضوان اللہ علیہ مجمعین آقا علیہ السلام دے درود دی کسرت کی کر دے دعا کریا کر پہلے شرطاں پوریاں کر کہ تیرا لباس تیرا بدن تیرے کل مال اسباب کھانا پینا تیرا اوڑھنا بچھونا صاف سترہ تے حلال دائے تاں دعا کر اللہ تیری دعا نو قبول کر لے گا دوسری دعا دی قبولیت دی شرط ہے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازل ہونے والا قرآن اللہ فرمان دے نے الذین ہم فی صلاتہم خاشعون مالک
الملک دا قرآن رب العالمین دے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے صحابہ جدو توڑا رب نال گلاں کرن جی کرے جدو توڑا جی کرے اسی عرش والے رحمان نہ ہم کلام ہو جائیے مالک الملک ساڑیاں عرض سن لوے آقا فرماندے نے میرے صحابہ وضو بنا کر کے مسلح تے آکے نماز نیت لے آکر تینوں کسے شاید ہی لوڑ ہوئے نا اسی پتہ کی آنے ہیں اچھا سب تو بڑی گال یہ وجہ تو ساری دعا قبول نہیں ہوندی اسی ہاتھ چکے ہیں رب دے سامنے تو دل اندر خیال ہے یار اور چودھری کو لاکھ روپیہ مانگ لینا میں چودھری نے دے دینا سی اپنی گل بن جانے سی ایتھے آوے ٹائم ضائع کر دینا میرے بھائی تیرے دل دے اندر رب دے پختہ یقین ہی کوئی نہیں تینوں نہیں پتا اللہ تینوں کتھوں کتھوں رزق عطا کردا ہے اللہ ذوالجلال نے قسم سے تو رب دے در تے آ جایا کرے نا آ جایا کرے پھر انج بہ جایا کر کہ دنیا تے تیرا اور ہور ہے ہی وسیلہ کوئی نہیں مالک تو علاوہ تیرا در ہور ہے ہی کوئی نہیں آساں امیدہ ڈوریاں ساری ہوندے تے لا مانگتے صحیح نہیں سن خلوص دیت منگنے ہی نہیں آندہ ہاتھ چکے نے ٹوٹے دے دل اللہ دے دے گا تو ٹھیک ہے نہیں دے گا تو تیری مرضی کیڑا تو خالق و مالک ساڑی کیڑا تیرے اگے زور چل دین نہیں آگی الفاظ میرے نال بالکل اختلاف کرنا میں بالکل قطعاً غلط نے مالک دے دربار تے آگے اللہ تیرے کوئی لینا تیرے تو علاوہ کو ہر در کوئی نہیں نظر آندہ تیرا در چھڑ کے کیڑے در تے جا کے منگا بنو داستے صحیح نا بندہ میں تیرا عبادتہ میں تیریاں کرنا تیرے اگے سجدہ کرنا سارا دن تیریاں عبادتہ اندر گزارنا تے میں نے رزق دے لوڑ پہ جائے تو میں چوٹ دی دروازے تے جاؤں یہ گل پھب دی نہیں انہوں لوڑ ہوئے تے مالک دے سامنے جیوے سیدھے چودھری دے اگے پہنے ہوئے سیدھے اللہ دی قسم رب دے اگے پہ کے تے ویخ اللہ تیریاں مشکل دور کر دے انج منگیا کر بچیاں والے ہو اولاداں والے ہو جویں ایک بچہ ماں دے کولو روندا ہے بھوک دے ویلے بلکدا فیڈر منگدا ہے جنی دیر تک وہ دودھ دا فیڈر لے نہیں لیندا اونی دیر تک چپ کردا نہیں کردا انج رات دے پچھلے پیر اٹھ کر کے رب العالمین دے سامنے انج رویا کر پھر ویکھ تیریاں حاجتاں کیویں پوریاں ہوندیاں آخری گل کرا تے بات ختم کرا ٹائم میرے کول مختصر ہے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازل ہونے والا قرآن اللہ فرماندے نے تاتا جافا جنوبہم عن المضاجع یدعون ربہم میرے متقی نیک بندے پرہیزگار بندے اون دے نے جڑے رات نو اپنے پہلوانوں اپنے بستر تو جدا کر لیندے نے میرے بھائی میرے برادر تینوں لوڑاں تھوڑا ہون حاجتاں ہون ضرورتاں ہون کسے شادی لوڑ ہوئے کوئی شادی ضرورت ہوئے رات نو اٹھ کر کے رب العالمین دے سامنے منگیا کر ویکھنا جنہ منگیا ہے منگن دا تیسرا طریقہ تینوں دسدا جاواں جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازل ہونے والا قرآن رب العالمین دا ایک محبوب نبی ہے نبی نو آدم علیہ السلام کیا جاندہ ہے جدی بدن دے اندروں پوری ابن آدم پیدا کی تھی گئی ہے اللہ دی قسم رب العالمین نے اعلان کیتا ہے اے میرے آدم تو جنت دے اندر چلا جا تو فلان پھل دے کول درخت دے کول نہیں جانا اچھا اللہ جی میں نہیں جاؤں گا اے جناب بی بی جیڑی ہے نماں جی ہوا جیڑی نے اے لے کے چلیاں گئیاں نے تے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ اطہر تے نازل ہونے والے قرآن نے اس منظر کو اپنے الفاظ اندر انج بیان کیتا ہے واللہ رب العالمین نے اپنے اس نبی نو اعلان کیتا ہے تو فلان درخت دے اندر نہیں جانا غلطی کر لئیے رب العالمین نے جنت چو کڑ کے نیچے زمین تے بھیج دیتا ہے زمین تے بھٹک
دے پیانے تے رب العالمین دے کولو رب العالمین نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا وَعَلَّمْنَا آدَمَ الْأَسْمَاءَ كُلَّهَا اسی آدم علیہ السلام نو چند کلمات سکھائے تے آدم علیہ السلام نے سب تو پہلے رب تو پہلے اپنے رب العالمین دے کلمات دی کبریائی کنج بیان کیتی ہے ربنا ظلمنا انفسنا وَإِن لَمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ مالکہ سونیا ربنا ترجمہ سنتے نو سمجھ آوے رب کو لوگیں جمنگنا ہے ربنا ظلمنا اللہ سی ظلم کر بیٹھے اپنیاں بولو ذرا اپنیاں جاننا تے رب ایلی آکھیا اللہ سی غلطی کر رہی سی تے تو معاف کرنے والا سی تو غفور الرحیم سی رعوف الرحیم سی معاف کر دیندہ پہلے رب العالمین دے کولو اپنی غلطی دا اعتراف کیتا ہے پہلے رب العالمین دے دربار دے آکے اپنی غلطی دا اعتراف کیتا ہے اللہ میرے کولو غلطی ہو گئی اللہ میں ظلم کر بیٹھا اللہ میں اپنی جان تے پاپ کما بیٹھا ربنا ظلمنا انفسنا وَإِن لَمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ عرشہ والے ربا ظلم ہو گیا زیادتی ہو گئی ہے غلطی ہو گئی ہے تو معاف کرنے والا سانو معاف کر دے اگر تو معاف نہ کیتا تو میں خسارے والے لوگاں چ ہو جاؤں گا جدو اپنے رب العالمین کو منگنا ہے نا سب تو پہلے اللہ میں گناہگار میں گندہ ساری کائنات کا گناہگار اللہ تو خالق تو رحیم تو کریم مالکہ تیرے جیا رحمان کوئی نہیں میرے جیا گناہگار کوئی نہیں اپنی رحمت دینا میں نے معاف کر دے تین گلہ دسیاں نے بہت لمبا مضمون ہے لیکن اتفاق تے کرنا ہے کہ جدوں بھی رب کو منگنا ہے یکسو ہو کے منگنا ہے کہ جدوں بھی رب العالمین کو سوال کرنا ہے کہ پہلے درود شریف دی کثرت دے نال پہلے رب العالمین دی کبریائی بیان کرنی ہے پھر مصطفیٰ دی حمد و مصطفیٰ دی تعریف کرنی ہے انشاءاللہ رب العالمین تینوں دے بندلے اندر بھی تیرے اعمال اندر برکت عطا کر تیسری بات جدوں بھی رب کو منگنا ہے تے کنج منگنا ہے سب تو پہلے اپنی غلطیاں دا اعتراف کر کے منگنا ہے انہاں طریقیاں نہ جدو منگیں گا اللہ ذوالجلال دی قسم مالک تین دعاواں نوں قبول کر لے گا تین کسے پیر کسے فقیر کسے دربار کسے مزار دی لوڑ نہیں پے گی بات بڑی مزیدار ہے اگر استادی اپنے شاکر صاحب اجازت دے دیں آخری بات کرنا چاہ رہا چگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازل ہون والا قرآن اللہ فرمان دے نے ربنا ظلمنا انفسنا وَإِن لَمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ ایک گناہگار خواہ ایک ایسا بندہ تیرے سامنے رکھنا چاہتا ہوں جیڑا گناہ دیا غلطیاں دیا پنڈا لے کر کے ایک منظر تیرے سامنے رکھنا چاہنا رب العالمین دے کولوں کنج پیا منگ دائے کنج پیا حاجتاں کر دائے حضرت سفیان ثوری رحمہ اللہ تعالی انج کعبۃ اللہ دے کول گئے ایک دیکھی جا رہے نے ایک بندہ بڑی تڑپ دے نال بڑی تغدو دے نال کعبۃ اللہ دا چکر لگائی جا رہا ہے بڑی حسرت دے نال کعبۃ اللہ دے گیڑے کڈی جا رہا ہے تے ایک غیب اندروں آواز آندھی ہے فلاں بن فلاں میرے گھر اندروں نکل جائے فلاں بندہ
میرے گھر آن دیاں لوڑاں کوئی نہیں، فلاں بندہ میرے گھر اندروں تشریف لے جائے۔ حضرت سفیان ثوری رحمہ اللہ تعالی یہ سارا منظر اپنی اکھاں نال ویکھی جا رہے نے، کنا نہ سنی جا رہے نے۔ اوہ گناہگارا پاپیا، ساری زندگی دے پاپ کمان والیا، جھوٹ بولن والیا، گالیاں کڈن والیا، زنا کرن والیا، لوکاں دیاں عزتاں تے ڈاکے مارن والیا، جنہ رب نو منانا ہوئے او انج بھی رب العالمین دے کولوں منا لیندے نے، زدے پہ جاندے نے۔ حضرت سفیان ثوری آندے نے، او یا جیڑی غیب اندروں آواز آ رہی ہے، ایک کندے واسطے آ رہی ہے؟ کہنے لگا امام صاحب اے دعا اے آواز جیڑی ہے میرے واسطے ہی آ رہی ہے، میں ہی او گندہ بندہ ماں، میں ہی او گناہگار بندہ ماں جن دے بارے اندر غیب جو آواز آ رہی نے، میرے گھر اندر چلا جائے، میرے گھر اندر انہوں کوئی لوڑ نہیں۔ تے اے حضرت سفیان ثوری رحمہ اللہ تعالی آندے نے، اوہ بندے دس تو جانتا کیوں نہیں، تو جانتا کیوں نہیں، نکلتا کیوں نہیں؟ کہنے لگا حضرت جی عرش والے رحمان نو پوچھ کے دسو نا، اے وی در چھڑ کے جاواں تے کتھے جاواں؟ کتھے کھڑا ہے؟ کعبۃ اللہ دے اندر آواز کی آ رہی ہے کہ میرے گھر اندر چلا جائے۔ تے گناہگار پتہ کی آندا ہے؟ امام صاحب رب کو لو پوچھ کے دسو، اے وی در چھڑ کے جاواں تے کتھے جاواں؟ اوے بوئے اپنے چ بیٹھ کے اللہ رو لین دے، کالا عمل لما انجواں تھی تو لین دے، بوئے اپنے چ بیٹھ کے اللہ رو لین دے، کالا عمل لما انجواں تھی تو لین دے۔ اللہ ٹھیک ہے میں بوئے تیرے اتے سجدہ نہیں، اللہ ٹھیک ہے میں بوئے تیرے اتے پھپدا نہیں، جو سجدہ میرا تینوں جچدا نہیں، پر ددکاری نہ نیڑے نیڑے ہو لین دے، کالا عمل نہ انجواں تھی تو لین دے۔ رب العالمین دا قرآن اعلان کر دے، فَاذْكُرُونِی اذْکُرکم واشکروا لی ولا تکفرون۔ اللہ کو دعا ہے جو سنیا سنایا اللہ عمل دی توفیق عطا فرمائے، اللہ سانو صحیح معنی اندر اپنے قرآن نبی دے فرمان تے عمل دی توفیق عطا فرمائے، اور اپنے دردہ منگتا محتاج تے فقیر تے سوادی بنائے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔